جناب اعلیٰ کیڑا قرآن ہے او قرآن ایک کلام قرآن خدا بندی آیا نبی اتے انو کونین پڑھیا کسے ممبر مسلح دے بیٹھ کے دے کسے نال آرام تے چین پڑیا انو عاشقان صادقان نال صدق کسے دن پڑیا کسے رین پڑیا پر پڑیا اج نہیں کسے سردار سایا جیویں نیزے سے سخی حسین پڑیا سبحان اللہ